نیں، کسے غزوے توں واپس آئے نیں تے جنگل دے اندر میرے نبی آ کے لیٹ گئے نیں۔ ادھر ابوبکر لیٹ گئے رضی اللہ تعالیٰ، ادھر عمر لیٹ گئے رضی اللہ تعالیٰ، ادھر عثمان و علی لیٹ گئے رضی اللہ تعالیٰ۔ اک بڑی سوہنی چھاں والا درخت اے، اوہدے تھلے نبی پاک لیٹ گئے نیں۔ تے ادھروں یہودی ویکھدا اے پیا لک لک کے پیا۔ ادھروں یہودی آیا تے یہودی نے تلوار اتاری۔ تلوار اتار کے میرے نبی دے سر دے اُتے کھڑا ہو گیا۔ دھیان میری طرف کریا جے، صحیح البخاری دا حوالہ۔ انج کر کے میرے نبی دے سر دے اُتے تلوار لے کے کھڑا ہو گیا۔ میرے نبی نوں اٹھایا، اٹھا کے کی کہندا اے؟ اٹھا کے آہندا اے، "من یمنعک منی؟" او دس اوئے محمد رسول اللہ، تینوں اج کون بچائے گا؟ او دس اوئے انہاں مسلماناں دیا نبی، تینوں اج کون بچائے گا؟ صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نوں اٹھا کے آہندا اے، "من یمنعک منی؟" دسواں بھلا تہانوں کون بچائے گا؟ تے میرے نبی نے انج کر کے ویکھیا، اللہ اکبر، اللہ، میں قربان جاواں میں اپنے نبی توں۔ تے میرے نبی نے آسماناں دی طرف ویکھیا۔ صحیح البخاری دے اندر لکھیا اے، میرے نبی نے آکھیا، اللہ، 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 اللہ۔ تن دفعہ میرے نبی نے آکھیا۔ کیوں آکھیا؟ ایہدا میں جواب دینا واں۔ زمانے تن ہویا کردے نیں، اک ماضی دا زمانہ ہوندا اے، اک حال دا زمانہ ہوندا اے، اک استقبال دا زمانہ ہوندا اے۔ ماضی گزرے دے زمانے نوں آہندے نیں، حال موجودہ زمانے نوں آہندے نیں، استقبال جیہڑا اگے ہونا اے اوہنوں آہندے نیں۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے تن دفعہ کیوں آکھیا اے؟ جیہڑا وقت گزر گیا اے، اودوں وی مینوں اللہ نے بچایا اے، اج وی مینوں اللہ بچائے گا تے اج توں بعد وی میرا مالک اللہ اے۔ جدوں میرے نبی نے تن دفعہ آکھیا، اللہ، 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 تے یہودی دے ہتھ دے اندروں تلوار تھلے ڈگ پئی۔ یہودی دے ہتھ دے اندروں تلوار تھلے ڈگ پئی۔ صحیح البخاری۔ یہودی دے ہتھ دے اندروں تلوار ڈگی اے نا، تے میرے نبی نے تلوار چکی اے۔ میرے نبی تلوار چک کے آہندے نیں، "من یمنعک منی؟" ہن دس تینوں کون بچائے گا؟ او اپنے بھراواں دے اُتے ظلم کرن والیا، اوئے اپنیاں بھیناں دی جائیداد کھان والیا، اوئے اپنیاں بھیناں دی وراثت دے اُتے حملہ کرن والیا۔ میرے نبی فرماندے نیں، "من یمنعک منی؟" اے یہودی اے، اوئے میرے نبی نے فرمایا، ہاں ہاں، دس تینوں کون بچائے گا؟ کہن لگیا، کریم ابن کریم، کریم ابن کریم، توں کریم دا پتر ایں، توں کریم دا پوترا ایں، توں کریم دا دوہترا ایں، توں بڑا کریم ایں، مینوں پتہ اے توں مینوں معاف کر دینا اے۔ تے تسی آہندے او میرے نبی نے کلمے، تلوار دی بنیاد تے لوکاں نوں کلمہ پڑھایا اے۔ او نہیں، او نہیں، او خیر جھوٹ بولدے او تسی۔ اللہ اکبر اللہ۔ تے جدوں میرے نبی نے انج آکھیا تے میرے نبی آہندے نیں، میرے نبی پاک نوں کہہ لیا، تسی بڑے چنگے او، تسی بڑے سادے او، تسی بڑا حق دین والے او۔ انج کر کے میرے نبی نے آکھیا، تیرا میرے متعلق کڈا عقیدہ اے، تیرا تے میرے متعلق کنا پیار اے، تے فیر پڑھ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ کہن لگا، میں تے نہیں کلمہ پڑھنا۔ ہیں؟ کہن لگا، میں تے نہیں کلمہ پڑھنا۔ اللہ کل فرماندے نیں، نہیں پڑھنا، نہیں نہیں، میں نہیں کلمہ پڑھنا۔ تے توں کی کرنا اے؟ آہندا، میں اک شرط تہاڈے نال لاواں گا، میں کلمہ نہیں پڑھنا، لیکن کافراں دے نال جدوں وی تہاڈی لڑائی ہوئے گی، تہاڈے مقابلے دے اندر نہیں آواں گا۔ اوئے میرے پیغمبر نے فرمایا، جا، میں تینوں رب واسطے معاف کیتا اے۔ اگر چاہندے تے میرے نبی اوہنوں کلمہ پڑھاندے، جیہڑا میرے نبی دے سر دے اُتے تلوار لے کے کھڑا اے، لیکن میرے نبی نے تلوار دے زور دے اُتے کلمہ نہیں پڑھایا۔ اللہ اکبر اللہ۔ تلوار کدوں چکنی اے؟ جدوں مسلماناں دے اُتے ظلم ہوئے، جدوں فلسطین دے اُتے ظلم ہوئے، جدوں کشمیر دے اُتے ظلم ہوئے، جدوں حلب دے اندر ظلم ہوئے، اللہ، جدوں شام دے اندر ظلم ہوئے، تلوار اودوں چکنی اے۔ اللہ اکبر اللہ۔ تے تلوار، اللہ دا قرآن کی آہندا اے؟ فرمایا، وقاتلوہم، وقاتلوہم حتی لا تکون فتنہ۔ فتنے نوں ختم کرن واسطے وی تلوار چکیا کرو۔ کافر فتنہ کردے نیں، جیہڑے لوگ کلمہ پڑھدے نیں اوہناں نوں کافر کلمہ نہیں پڑھن دیندے۔